ابو بکر نو پہلے غار وچ بھیج کے میرے آقا نے قیامت تک امت لئی اعلان کیتا او جڑا بندہ چاہتا ہے او دے دل وچ میرا پیار آ جائے آقا یقین کرے فرمایا پہلو ابو بکر دا پیار اپنے دل وچ لے آوے پھر آواز مارن دی لوڑ نہیں محمد آپ ہی آ جائے الحمدللہ رب العالمین والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود و سلام بابا کے بلند الصلاة کس کم اکھیاں دا چانل کس کم اکھیاں دا چانل جے دل وچ ہوون ہنیرے مرد ملدا جوگی پھرن بتھیرے مرد ملن مرد ملدے جوگی پھرن بتھیرے میری عمر دی کل کمائی
میری عمر دی اے کل کمائی شہر مدینے دیا گلیاں دے پھرے میری عمر دی ایک کل کمائی شہر مدینے دیا گلیاں دے پھرے یار ظہوری اے تینو مل سی یار ظہوری اے تینو مل سی کدی بار آواز سویرے اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد کریم آقا علیہ السلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد میرے نہایت ہی واجب الاحترام محترم المقام میرے بزرگوں عزیز نوجوان ساتھیوں جس وقت کافراں نے اسلام دی سر سبز و شاداب کھیتی نو ویکھیا تے کفر نو ایک گل وارا نہ کھادی میرے تے تواڈے کریم آقا علیہ السلام صبح تو لے کے شام تو لے کے صبح تک کفار نے ہر وقت میرے مصطفیٰ کریم نو تنگ کردیاں رہنا تے کافراں نے اپنی حویلی وچ بیٹھ کے سارے چوٹی دے کافراں نو اکٹھا کر کے تے ایک میٹنگ کیتی کہ تحریک اوہی روک سکدی ہے جس تحریک دے وارث دا خاتمہ کیتا جائے معاذ اللہ محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دے معاملات نو ختم کیتا جائے اور اے تاریخ اسلام نو اسلام دی ود دی ہوئی کشتی دا سفر روکیا جائے ادھر کفار نے آپس مشورہ کیتا ادھر رب کریم نے اپنے محبوب کریم نال مشورہ کیتا اللہ نے فرمایا وَالدُّحَا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا وقت آ گیا ہے کہ اسلام دی ود دی ہوئی جڑی ایک کشتی نو روکنا چاہتے نے نا سونیا انہاں دے مکر و فریب اپنی جگہ تے انہاں دیاں تدبیراں اپنی جگہ تے پر یارا جیڑی تدبیر میں تیرے نال کرانگا نا
کفر دے سارے مکرو فریب تے میں پانی پھیر کے رکھ دیاں گا بے محبوبہ وہ وقت آ گیا ہے یا اللہ کیڑا فرمایا سونیا یاراں دیاں ڈیوٹیاں لاؤ تے ایک یار نو نال لو تے مکہ پاک وچوں ہجرت کر کے تے جڑے مدینے وچ تیرا انتظار پہ کر دینے نا انہاں نو اپنا دیدار بخشو تو جناب والی میرے کریم آقا علیہ السلام نے آواز ماری مولا یلیلو حضرات جڑے ویلے جناب والی میرے تے تواڈے کریم آقا علیہ السلام نو ہجرت دا حکم آ گیا سرکار نے فرمایا مولا علی کتھے نے جی آقا میں حاضر ہوں میرے کریم آقا نے فرمایا علی میں جا رہا تسی میرے بستر تے لیٹ جاؤ میرے بستر تے لیٹ جاؤ اور میرے کریم آقا نے فرمایا علی تسی امانتاں دے کے مکے والے دیاں واپس آ جایا جے تسی بھی میرے کول آ جانا مولا علی پاک نو میرے کریم آقا نے فرمایا علی میرے بستر سے لیٹ جاؤ علی لیٹن لگے حضور نے فرمایا ذرا ٹھہر جاؤ آقا خیر ہے فرمایا میں تینو بستر سے لیٹ کے دکھانا کہ محمد تو بعد انج لیٹنا جی میں لیٹ آئے ہوئے فرمایا انج لیٹنا جی میں لیٹیا جن کی ہر ادا سنتے مصطفیٰ ایسے پیر طریقت پھیلا ایک باری جناب مسجد دے در و دیوار گونج جان پوری محبت دے نال ذرا آکھنا ہے چھوٹے بڑے سارے پڑے آجے جن کی ہر ادا جناب والی میرے کریم آقا علیہ السلام نے جڑے بلے مولا علی نو لٹایا ذرا توجہ فرمانا ادھر علی لیٹ گئے لیٹے قدموں نے جدو کفر تلواراں لے کے کھلوتا ہے کفر پورے جو بندے نال پوری طاقت دے نال کھڑا ہے اج باز اللہ محمد عربی دا سر قلم کر دیاں گے اس ویلے علی مصطفیٰ دی چار پائی تے لیٹیا جدو علی دی اس محبت نو میرے رب نے ویکھیا اللہ نے فرمایا میکائیل آ جا او جبرائیل تم ہی آ جا یا اللہ حکم ہوئے فرمایا جبرائیل میکائیل واسطے جان دے گا یا اللہ نانا آواز آئی میکائیل تو جبریل واسطے جان دے گا یا اللہ نانا یہ اپنی جان رکھے میں اپنی جان رکھنا کوئی دوجے واسطے جان نہیں دے گا اللہ نے فرمایا سن لو جے جان نہیں دے دینی پھر زمین تے اتر جاؤ یا اللہ خیر ہے فرما جبرائیل اج میکائیل واسطے جان نہیں دے رہا میکائیل اج جبریل واسطے جان نہیں دے رہا فرما ذرا مکہ دی دھرتی تے نظر مارو اج علی محمد واسطے جان پیا دے فرمایا آج علی میرے حبیب واسطے ایک جان پیا دینا جاؤ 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 میرے مصطفیٰ کریم واسطے جان پیا دینا
جاؤ جاؤ اے ذرا جملہ غور دے نال سننا آواز آئی جبرائیل تو جا کے علی دے سرانے بہ جاؤ میکائیل تو پیروں والے پاسے بہ جاؤ یا اللہ خیر ہے فرما میں قیامت تک آن والے آنو اے دسنا چاہنا فرمایا قیامت تک آن والے آنو اے میں دسنا چاہنا او جڑا محمد دی عزت تے پیرا دے گا او دی نوکری آکے فرشتے دین گے جڑا میرے حبیب دی عزت تے پیرا فرشا تے دے گا او دی نوکری آکے عرشی دین گے چوکیدار اللہ اللہ چوکیدار رسول اللہ سارے پڑھیا کرو کئی بار تو انو یاد کرایا ہے چلو پڑھو جڑا حضور دی عزت دا چوکیدار ہے باقی انو نہیں میں کیا چوکیدار رسول تھوڑا جی آواز آئے اپنا اپنا والیم بتاؤ ذرا چوکیدار رسول داتے دیندہ پھرے چوکیدار رسول اللہ دیتا پھرے ہوکا لٹ لے رحمت رب دی آواز آئے کہ اٹھی اللہ دیا حضرات تمہیں بات عرض کر رہی ہیں میرے کریم آقا نے مولا علی نو لٹایا دکھا سرکار چلے ذرا توجہ دے نال سننا او جنوں سمجھ آ جائے محبت دے نال جواب دینا میرے تے تواڈے کریم آقا علیہ الصلوۃ والسلام سرکار جناب والی چلتے جا رہے ہیں چل دیا میرے کریم آقا نے مولا علی نو لٹایا لٹا کے سرکار صدیق اکبر دے دروازے ول جا رہے ہیں جڑے ویلے جناب والی جاندیاں اے ویکھو گے تے سمجھ آئے گی رات دا ٹائم میری آقا نے ید اللہ دی شان والا ہاتھ اٹھایا ابو بکر دے مکان دے دروازے تے سرکار دستک دین لگے نے دروازہ کھل گیا دروازہ کھل گیا میرے کریم آقا نے فرمایا ابو بکر کی گل نے اجے تے میں دروازہ کھڑکایا نہیں تو دروازہ پہلے ہی کھول دیتا ہے تے آندے نے ان کی مہکنے دل کے گلچے کھلا دیے اللہ اللہ ان کی مہکنے دل کے گلچے کھلا دیے ہیں جس راہ چل دیے ہیں
بشا دیے ہیں میرے کریم آقا نے فرمایا ابو بکر اجے میں ذوق نال سنیا جے جا کے بیٹھنا اجے میں دروازہ نہیں کھڑکایا تو سب پہلو ہی دروازہ کھول دیتا ہے ابو بکر کدوں دا جاگنے پیا عرض کیتی سونیا جدوں آپ نے فرمایا سی ایک رات آئے گی تے میں ہجرت کر کے جاواں گا میرا ایک یار میرے نال جائے گا ایک یار میرے نال جائے گا سونیا اودوں تو لے کے اج تک ابو بکر نے رات سو کے نہیں دیکھیا نہ جانے اور محمد دروازے تے کدوں آ جائے کملی والے آؤ میں ادوں دا ایک رات جیڑا ہے اے سو کے نہیں ویکھیا نہ جانے میرا حبیب کدوں آ جائے میرا محبوب کدوں آ جائے تے آندے نے رات دا جگنا ڈاڈا اوکھا ہوندا ایک جاگدا یار دا یار راتی ایک جاگدا عشق دی مرد والا تے دوجا جاگدا سخت بیمار راتی ایک جاگدا چور اور سامنے اتے ایک جاگدا پہرے دار راتی وارث شامیاں دنیا سو جاندی بس اکو جاگدا پرور دیگار وارث شامیاں دنیا سو جاندی اکو جاگدا پرور کریم آقا نے فرمایا ابو بکر آؤ چلیے بند رکھو حضور دا غلام کہہ دے ذرا سبحان اللہ حضرات تو میں بات عرض کر رہا میرے کریم آقا علیہ السلام نے فرمایا سرکار نے فرمایا ابو بکر جی
سونے فرمایا چلو سفر جڑے ویلے شروع ہی ہو گیا سفر جناب شروع ہی ہویا جناب صدیق اکبر دا قدم ہے مصطفیٰ دے قدمات آیا اے ذرا غور نال میری بات سننا میرے بال بیٹھنا میری بات ذرا غور نال سننا میرے آقا نے فرمایا او ابو بکر کی پیا کرنے عرض کی تھی کملی والیا اے دعا دے چیرے والیا والہدیاں زلفہ والیا سونے میں آپ دے قدمہ دے اٹھے قدم رکھ کے پیا چلنا تاکہ مگروں دشمن آ جائے آپ دے قدمہ دے نشان نظر نہ آیان ابو بکر نظر آ جائے ابو بکر دا مالک نظر نہ آئے آپ دے قدمہ دے نشان نظر نہ آیان اے سنی ماما دے سنی پترا واسطے جملہ کہنے لگا سر ہلان والے نو معافی بخیل بندہ نہیں بولے گا کنجوس کے مقدرہ میں چلے باقی ڈٹ کے جواب دینا میرے مصطفیٰ نے ابو بکر نو سینے دے نال لایا فرمایا جائے ابو بکر قیامت تک لانے اور جیڑا محمد تک کو دو پہنچے گا اور جیڑا ابو بکر دے پیرہ تے پیر رکھے گا سبحان اللہ چاکو ذرا سفیان بھائی ہمارا نبی ہے وہ جانے مسیحا حضرات وقت نہیں میں بات جلدی جلدی لے کے جا رہے ہوں میرے مصطفیٰ کریم نو اند کر کے صدیق اکبر نے اپنے کنیا تے اٹھا لیا جڑے والے ابو بکر نے مصطفیٰ نو اپنے کندیاں
نہیں سمجھے تسی ایک اوے جدے موڈیاں تے نبی آیا کاش سنی جوان جاگدا ہوندا انہوں ساڈی گل یاد رہ جاندی ایک اوے جدے موڈیاں تے نبی آیا ایک اوے جڑا نبی دے موڈیاں تے آیا ایک اوے جڑا نبی دے کندیاں تے آیا او جدے کندیاں تے نبی آئے انہوں صدیق کہنے آئے او جڑا نبی دے کندیاں تے آئے انہوں علی کہنے آئے حضرات مختصر کریں اختصار دینال سفر کر دیاں غار آ گئی آئے آئے غار ابو بکر جی سونے پر میں جانا میں جانا نہیں آقا پہلو میں جانا پہلے نہیں ابو بکر میں جانا نہیں آقا میں جانا سونے یہ غار پرانی ہے یہ غار اندر کوئی جانور ہو سکتا ہے کوئی چیز ہو سکتی ہے کدھر میرے آقا نو کوئی نقصان نہ پہنچائے سونے میں جا کے اندر پہلو یہ دی صفائی کرنا میرے آقا باہر تشریف فرمانا صدیق اکبر اندر گئے دستار لائی نہیں سمجھ آئی چلو میں سمجھانا ادھر میرے بل میں دستار لائی میں کیا ابو بکر اے دستار کتے پہ پھیر دے ہو انہوں نے کیا جتھے مصطفیٰ دے قدم لگنے میں اللہ اللہ جے تو جامے اے وحدت رب دی من مرشد دیا اے تلیا مرشد نظر کرم دی کرسی پھر ویسن دل دیا ایک کلیاں ہوئے نا کلیاں تھی ایک لالا ہو سی گل نازک گل اے پھلیاں ہمارے اویا جاسن حضرت باہو جنا کیتا سنگ تو ولیاں ادھر میرے بل دیکھنا روایات مختلف نے میرے کریم آقا انج صفائی کر کے دستار دے بھی ٹکڑے کر کے سارے سوراخ بند کیتے سوراخ بچ گئے تے قمیض لائی او دے ٹکڑے اے جے عشق صدی اے جے خلیل نبی ایک خلیل اللہ ہے ایک خلیل مصطفیٰ ہے ذرا توجہ میرے بات قمیض لائی ٹکڑے کیتے سوراخ بند کیتا ایک پھر بھی بچ گیا وہ دے اتے اڈی رکھی وہ دے اتے یا رسول اللہ جی اندر آ جاؤ میرے کریم آقا غار دے اگے کھلو کے نین کر کے پیشاں ویکھیا کروایت ہوندی ایک درخت حضور نے فرمایا درخت اورا ایتھے تے کلمہ پڑھن والے نے اپنے نبی دی گل نہیں نہ منی حضور نے فرمایا درخت اورا درخت نے جڑاں پٹائیاں میں کہا توں کدھر اس آکھے میرا بھی نبی ہے تو میں کہا پھر اس آکھے جے نبی مننے ہیں تو آکھا بھی تے مننا ہے نا فرمایا اورا درختہ جی سونیا ایک انج بھی ہوندہ حضور نے فرمایا میں اندر چلے ہوں تو اتھوں چھڑ کے نا مکان ایتھے کھلو جا
जेड़े वेले जनाबे वाली मेरे करीम आका अंदर तशरीफ ले गए, एक बार जरा ऊंचा यार सारे कबर सुभान, मेरे करीम आका तशरीफ ले गए, जड़े वेले जनाबे वाली नबूवत की खुशबू, हजरात तुम्हें बात अर्ज करें या रसूल अल्लाह जी अंदर आ जाओ। जेड़े वेले मेरे करीम आका अंदर तशरीफ ले गए, नबूवत की खुशबू गार विच फैली। ओ सप जेड़ा 600 साल पहलों दया के गार च बैठा, पता जे गार च बैठा किवें? एक दिन हजरत ईसा अलैहिस्सलाम नू सप मिलिया ते आंदा है मक्के नू राह केड़ा जांदा है, आंदा मक्के नू ए राह केड़ा, सप दी गल पिया सुनाना। ओ इंसान किधर गए? आखिया मक्के नू राह केड़ा जांदा है। आपने फरमाया ओ की करना है? ओ जाके मैनू पता लगे एक वक्त आएगा जब मोहम्मद अरबी उथे आउणगे। आपने फरमाया जे 600 साल या 500 साल अजे पै होए ने, तू की करना है? आखिया होर कुछ भी नहीं होवेगा, ओ यार दी उड़ीक विच मरते जावांगा, यार दे इंतजार विच मरते जावांगा, रस्ता उड़ीका ओए दिल भरी अपने दा ए महानी उच्चे ते चढ़ के जिस वेले ए दिल काली पावे ते मैं रोवां अंदर वड़े। हजरात दी वकार जनाबे वाली जड़े वाले सदीक अकबर पाक ने एन करके झोली विच, सदीक अकबर पाक दी झोली नहीं, मैं तुहानू कोई गल सुनाना चाहना। मेरे आका दा चेहरा मुबारक, सर मुबारक, इंज हुजूर दे चेहरे ते अबू बकर ने अपनी अख टिका के ना ते पता की आंदे ने दिल करदा सोने हर वेले, दिल करदा सोने हर वेले, तेनू सामने बिठा के तकदा रवां, दिल करदा सोने हर वेले, तेनू सामने बिठा के तकदा रवां। लूलू मेरा अख हो जाए, लूलू मेरा अख हो जाए, मोहताज ना मैं इस अख दा रवां। लूलू मेरा अख हो जाए, मोहताज ना मैं इस अख दा रवां। जेड़े वेले सप आया ना मस्ती ते ओने बोशा लिया सदीक अकबर दी हड्डी दा। तुहाडी तवज्जो है मेरे वाल? बोशा लिया सदीक अकबर दी एड़ी दा ते जेड़े वेले मस्ती विच डंग लगा ना
ابو بکر نے انج جنبش بھی نہیں کیتی کہ محبوب دے آرام ایک خلل نہ آ جائے. اکھاں چوتھرو نکلے حضور دے رخسار پاک تے ڈگے. اکھ کھلی ابو بکر کنے مارے؟ آقا آپ دے ہوندے ہیں بس یا رسول اللہ جی ایک سپ سی او لگدا ہے آپ دے دیدار وچ تڑپ دا پیا. او دی تڑپ نے مینوں تھوڑا جہا ہلایا ہے. او دی تڑپ نے مینوں تھوڑا جہا ہلایا ہے. تے جناب والی سپ آندا ہے ابو بکر پیچھے اڈی کر لے میں مارا. سپ نو فارسی چ مار آندے نے. کی آندے نے؟ آندے جناب والی ابو بکر اڈی پراں کر لے میں مارا. آپ نے فرمایا تم بھی تگڑا ہو میں محمد دا یار. فرمایا تگڑا ہو عشق کردا اپنی مرضی تے کم نائے راہ خدا نہ قرآن خدا جتھے چاہے جھکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا خدا. میرے قریب آقا نے فرمایا ابو بکر اڈی نیڑے کر. جڑے ویلے نیڑے کیتی حضور نے لعابِ دہن لایا. جڑا لعابِ دہن ابو بکر دی ایڑی تے لایا اوہی لعابِ دہن مولا علی دیاں اکھاں تے لایا. اوہی لعابِ دہن مولا علی دیاں اکھاں تے لایا. ابو بکر نو پہلے غار وچ بھیج کے میرے آقا نے قیامت تک امت لئی اعلان کیتا. او جڑا بندہ چاہتا ہے او دے دل وچ میرا پیار آ جائے آقا کی کرے. فرمایا پہلو ابو بکر دا پیار اپنے دل وچ لے آوے پھر آواز مارن دی لوڑ نہیں محمد آپ ہی آ جائے. اللہ میری اور آپ کی حاضری قبول فرمائے.